شریعت میزان اے، شریعت کنڈا اے۔ متی آکھو با اماں دا بڑا ثواب اے تے ابا تے ایویں ای اے نا۔ ماں توں وی زیادہ باپ دا رتبہ اے جی، باپ دا رتبہ اے۔ بندہ اپنے گھر وسدا ہسدا ودا ہووے، ابا آ کے آکھے، چھورا گھر چھڈ دے، بیوی چھڈ دے، بچے چھڈ دے تے باہر نکل جا، ایتھے تیری کوئی شے نہیں۔ تے شریعت آہندی اے، اونج ای کر جیویں ابا آہندا ای۔ بندیاں نوں تاں پتہ کوئی نہ ہویا کہ ابا شے کی۔ سانوں ہن پچھے جیہا پتہ لگا اے، دنیا ماڈرن ہوئی اے تے بھئی ساڈے چ وی عقل اے۔ بیٹا، میری بات نوں سمجھو، شریعت the role پڑھ لو، قانون۔ پتر دے ہتھ چ گلاس ہووے تے ابا وی پانی منگے تے اماں وی، دوویں کٹھا منگ لین، تو فتویٰ وے کہ پہلاں ماں نوں دے۔ ٹھیک اے؟ پہلاں کنوں دینا اے؟ ماں نوں۔ اگر دو لڑکیاں ہون تے اک نال آکھے ماں نکاح کر تے اک نال ابا آکھے نکاح کر، تے فیر جیہڑا ابا آکھے فیر اوہ مننی۔ ایتھوں انہاں دوواں مثالاں چوں تسی سمجھ جانا اے بھئی کتھے ابے دا حکم چلدا اے تے کتھے ماں دا چلدا اے۔ اماں آکھے نا، پتر میں وی سوٹ لینا اے، تے ابا آکھے میں وی سوٹ لینا اے، تے پہلے اماں نوں لے دے۔ ابا آکھے میں بھنڈی پکانی اے، تے اماں آکھے اسی نہیں دال پکانی اے، تے جیویں اماں آکھے اونج کر لا۔ لیکن جے ابا آکھے نا بھئی اسی مکان بنانا اے لاہور، تے اماں آکھے اسلام آباد، تے جیویں ابا آہندا مڑ اونج کرنا اے۔ جیہڑے حسن سلوک والے معاملات نیں، انہاں نال ماں دی گل منو، تے جیہڑے اصلی گلاں نیں، اونج کرنیاں چاہیدیاں جیویں ابا آکھے۔ کیونکہ اماں دا عقل ناقص اے، ابے دا عقل کامل ہوندا اے۔ الرجال قوامون علی النساء قرآن وچ موجود اے۔ اونج کجھ گھراں وچ بیبیاں جیہڑیاں نا، اوہ وزیر اعظم لگیاں ای ہوندیاں۔ ہے کہ نہ ہے؟ اوہ جیویں آکھن اونج ای ہوندا اے، اوہ وزیر اعظم بنیاں ہوندیاں۔ بس جو آکھن انہاں دا حکم ای چلدا اے۔ ابا انج ای ہوندا اے جیویں ساڈا صدر اے، علوی صاحب۔ نہ لین وچ نہ دین وچ، صرف صدر ای نیں بس۔ اوہ ایویں کجھ گھراں چ ابا صرف صدر لگا ہوندا اے، وزیر اعظم ماں ای ہوندی۔ اوہ جو کرے ماں کرے۔ ایہہ وی ہن اپنا کوئی رنگ ای اے پیار دا بندیاں بنایا اے، تے چلو صحیح اے، گزارا جیویں ہو جائے۔ سانوں ایہدے تے وی اعتراض کیہڑا اے؟ ہاں جی، جے ابے نوں صدر لگن دا شوق اے تے لگ لے۔ ہن پاکستان وچ صدر والی گل کوئی نہیں ہوندی، ایویں بس اوہ وڈا سارا گھر ای ڈیتا ہوندا اے۔ اوہ سمجھدا میں وی صدر لگا ہاں، گل ساری وزیر اعظم کول ای ہوندی اے۔ عزیزو ساتھیو، اللہ فرماندے نیں، ان اللہ یأمر بالعدل والاحسان وایتاء ذی القربیٰ۔ اللہ فرماندا اے، اپنے قریبیاں نوں انہاں دا حق دے، اور سب توں زیادہ قریبی تیری ماں تے تیرا باپ اے۔ اس توں بعد تیرے بھرا نیں، اس توں بعد تیری اولاد اے، بیویاں نیں، ایہہ تہاڈے قریبی نیں تے اللہ فرماندا اے انہاں دا حق انہاں نوں دے۔ وایتاء ذی القربیٰ وینہیٰ عن الفحشاء۔ اللہ بریاں چیزاں توں بندے نوں منع کردا اے کہ فحشائی توں، فحاشی توں، فحاشی توں اور برائی توں بندیا باز آ۔ بندے نوں برائی توں رب روکدا اے قرآن وچ۔ ہر فحش چیز توں رب روک رہیا کہ برائی اے، نہ کر، ایہہ نہ کر۔ تو بندے نوں برائی توں روکے تے بندہ تاں اے بندہ۔ ماں سب توں زیادہ حسن سلوک دی حقدار اے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اک واری پچھیا، اللہ سوہنیا، جنت وچ میرا گوانڈھی کون اے؟ اللہ فرمایا، فلانے شہر دا اک قصائی اے، اوہ تیرا جنت وچ میرا نبی گوانڈھی۔ بڑے حیران ہوئے، بھئی میں اللہ دا نبی تے اوہ قصائی، ایہہ کیویں جوڑ بن سکدا اے؟ اوہ ڈھونڈدیاں ڈھونڈدیاں اوہدے کول گئے تے ویکھن لگ پئے، بھئی کردا کی اے؟ اوہ قصائی گوشت پیا دیندا، اوہ جس لے گوشت دیندیاں وچوں کوئی اچھی بوٹی آوے نا، اوہ سائیڈ تے کر لے۔ سوچدے نیں بھئی ایہہ تے بے ایمان جیہا بندہ اے۔ جیہڑا ٹوٹا ٹکدا اے، اوہدے وچوں جیہڑی چنگی بوٹی اوہ اک سائیڈ تے کر چھڈدا اے تے دوجیاں گاہکاں نوں دتی آؤندا اے۔ ایہہ تے ایماندار وی نہیں پیا لگدا، ایہہ کیویں دا بندہ اے؟ اوہ گوشت دیندا رہیا، آخر تے اس اتنیاں کو سوہنیاں جیہیاں بوٹیاں بچا لئیاں پورے جانور وچوں۔ اوہ لے کے ٹر پیا، اوہدے پچھے اوہ وی ٹر پئے۔ جدوں اپڑے نا، اوہ اپنے گھر گیا تے پچھوں آپ وی گئے تے آپ نے فرمایا، بھئی بیلیا، میں اج تیرے کول رہنا اے۔ اس آکھیا، بزرگو، نہ جاندا بیلا تے۔ اس آکھیا، بزرگو، بسم اللہ، آ جاؤ جناب، تسی ساڈے کول رہنا اے تے بسم اللہ، آؤ رہو۔ اوہ جناب اوتھے بہہ پئے۔ انہاں اللہ دیاں محبوباں نے ویکھیا بھئی اس نے پہلاں کھانا پکایا اے اوہ گوشت دا، نہ بیوی نوں دتا اے، نہ بچیاں نوں دتا اے۔ پہلاں اوہ لے کے نا تے اک کلی چ داخل ہویا تے اوہ وی پچھے داخل ہوئے۔ انہاں ویکھیا کہ اوتھے بڑی ضعیف جیہی ماں اے، پرانی بڈھی ماں، اوہ اوہنوں اپنے منہ چوں چتھ چتھ کے تے نوالے پیا کھویندا اے۔ اوہ مائی جیہڑی بولی اگوں بولدی اے، اوہدی سمجھ نہیں آندی بھئی ایہہ آہندی کی اے۔ اللہ دے نبی پچھدے نیں بھئی ایہہ مائی کی آہندی آ؟ ہن ایہہ پتہ اے بھئی حضرت اوتھے گئے کیوں آئے؟ اللہ فرمایا بھئی اوہ قصائی تہاڈا جنت وچ ہمسایہ اے۔ اوہ ویکھن گئے بھئی اوہ کیہڑے عمل دی وجہ توں میرا ہمسایہ، اوہ جو قصائی اے۔ اگوں اوتھے جدوں آئے تے سارا معاملہ ویکھیا تے اوہدے توں پچھدے نیں بھئی توں تے خدمت پیا کرنا ایں اس مائی دی، ایہہ کون ای؟ اس آکھیا جی ماں اے۔ تے فرمایا جس لے اوہنوں برکی کھوینا ایں، آہندی کی آ؟ اوہ ہس پیا تے اس آکھیا جی اماں ہوئی تے انج لگی رہندی اے، تہانوں کی دساں۔ انہاں آکھیا دس تے سہی کی آہندی اے؟ اس آکھیا جی جس لے وی میں روٹی کھوینا نا، ایہہ آہندی اے، اللہ سوہنیا میرے پتر نوں موسیٰ دے نال تھاں دئیں۔ جس لے میں روٹی کھوینا تے آہندی اے، یا اللہ حضرت موسیٰ علیہ السلام دے نال اینوں جنت وچ گھر دئیں۔ تے میں جی ہسدا رہنا، بھئی کتھے رب دا نبی تے کتھے میں گوشت ویچن والا قصائی، مینوں تے کتے تے مڑ اماں لگی رہندی اے۔ آپ فرماندے نیں مبارک ہووی، ایہہ بولی ضائع نہ ہو گئی، رب دی بارگاہ چ عرشاں تے منظور ہو گئی اے۔ میں اللہ دا نبی ہاں، تینوں دسن آیا تیرا مکان میرے نال ہونا اے۔ 3 گھنٹے جو فیس بک چلا کے سوندے ہو، اپنی امے دے پیر کتنی مرتبہ دبا کے سوندے ہو؟ 3-3 گھنٹے فیس بک تسی یوز کر لیندے ہو، یا اپنی ماں دے پیر کیوں نہ دبیندے؟ اپنے والد دے پیر کیوں نہ دباؤندے؟ فیس بک تے تسی ٹائم دے لیندے ہو، اوہدے کیوں نہ دیندے؟ بڑا ظالم ای اوہ بیٹا جیہدے کولے ٹائم کوئی نہیں کہ اپنی ماں دی خدمت کر کے سوں سکے۔ اوئے ماں دی خدمت کر کے سویاں کر، تینوں خواباں سوہنیاں آؤن گیاں۔ اپنے باپ دی خدمت کر کے سویاں کر، تیری رات بھی اچھی گزرے گی، تیرا دن بھی اچھا گزرے گا۔ مولوی غلام رسول صاحب اک بڑے عالم گزرے نیں، بڑی کمال دی گل کر گئے نیں علامہ صاحب۔ آپ فرماندے نیں، بے ادبا مقصود نہیں حاصل، تے نہ درگاہ ڈھوئی، باجھ ادب دے منزل مقصد تے پا نہیں سکیا کوئی۔ ادب توں بغیر کجھ وی ڈھیندا، ادب کر جے کجھ لینا ای تے۔ اپنے باپ دا ادب کر، اپنی ماں دا ادب کر، اپنے استاد دا ادب کر، وڈے بھرا دا ادب کر، اپنے مرشد دا ادب کر۔ ادب کریں گا تے مل جائے گا، بے ادبی کریں گا تے کجھ وی نہیں ملنا۔ حضور دے صحابہ دا ادب کر، حضور دی آل دا ادب کر، میرے نبی دے شہر دا ادب کر، اللہ دے کلام قرآن مجید دا ادب کر، ہر ادب کرن والی شے دا ادب کر۔ حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ سرکار آپ فرماندے نیں، بے ادبا نہیں خبر ادب دی، تے ہو گئے ادباں توں وانجھے۔ ہو جیہڑے مڈھ قدیم دے کھیڈے ہائے، او کدی نہ تھیون رانجھے۔ او جیہڑے ہن مٹی دے بھانڈے، او کدی نہ تھیون کانجھے۔ او نصیب جنہاں نوں ہویا، تے بڑے نصیب انہاں۔